إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم۔ نبی صلی اللہ علیہ وسلم دے کول کچھ انصاری صحابی آئے، انصار صحابہ اکرام، دنیاوی شکایت لے کے کہ اللہ دے رسول مدینے دے اندر پانی نہیں، گھٹنے چھوڑ کے بیٹھا کرو، اللہ جزائے خیر دے، جمعے دے آداب دے بالکل خلاف ہے۔ دنیاوی شکایت لے کے آئے کہ مدینے دے اندر پانی نہیں، جس دی وجہ دے نال اسی کھیتی باڑی کرنے ہاں، اناج اور غلہ دیگر ضروریات نے، تے اللہ دے رسول دعا فرماؤ اللہ تعالیٰ سانو مدینے شہر دے اندر پانی مہیا کر دے، پانی دستیاب ہو جائے، ساڑھے واسطے آسانی پیدا ہو جائے۔ پہلی دفعہ شکایت لے کے آئے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اقدس کے اندروں الفاظ بولے۔ آپ نے فرمایا اج جو کچھ بھی تہاڈی ضرورت ہے، حاجت ہے، میرے سامنے پیش کرو، ضرور پوری ہو جائے گی۔ زبان نبوت جو جدوں یہ جملہ نکلیا، انصار صحابہ کہنے لگے کہ اللہ دے رسول سانو مشورہ کر لین دیو، صلاح کر لئیے، مشورہ کر لئیے۔ صحابہ آپس دے اندر مشورہ کرن لگ پے بھی سونے نبی دی زبان دے اندروں جملہ نکل آیا ہے کہ جو کچھ چاہیے ہے مطالبہ کرو، پورا ہو جائے گا۔ سوچ بدل گئی، فکر بدل گئی، وہ پانی دی یاد بھی بھول گئی بھی پانی چاہیے ہے۔ سوچ سوچ کے ایک نوجوان انصاری صحابی کھڑا ہویا تے سونے نبی نو کہندا ہے کہ اللہ دے رسول
دعا فرماؤ اللہ ساڈے گناہ معاف کر دے، سانو کچھ نہیں چاہیے، معافی چاہیے ہے۔ اس کا یہ مطلب نہیں کہ معاذ اللہ صحابہ کرام گنہگار سن، انسان سن، خامیاں خطا غلطی انسان کو ہوندی ہے، یہ نہیں کہ وہ گناہاں دے اندر لت پت سن، بلکہ صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم تو بعد اس امت کی سب تو بہترین جماعت نے، انہاں دے بارے ساڈا رویہ، ساڈی سوچ، ساڈی فکر پاکیزہ ہونی چاہیے ہے، لیکن انہاں دے دل دے اندر وہ حسرت آ گئی، وہ اپنی دنیاوی ضرورت انہوں نے چھڑ دیتا اس غرض دے نال کہ یہ ضرورتاں تے پوریاں ہو جان گیاں، کیویں یہ زندگی گزر جائے گی، بسر ہو جائے گی تکلیف دے نال، خوشحالی دے نال، جو کچھ بھی ہوئے گا، لیکن اپنی آخرت کا فکر کر لئیے، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بہت بڑی خوشخبری دے دیتی ہے کہ جو کچھ بھی مطالبہ کرو گے پورا ہو جائے گا۔ تو اتوں یہ ثابت کرنا کہ صحابہ گنہگار سن، میں ذکر کرنا کہ اللہ کے نبی نے پھر کی فرمایا بخاری کے اندر کہ مطالبہ دنیا دا نہیں، آخرت دی فکر ہے۔ حنین دے موقع تے مال غنیمت ملیا، اللہ دے نبی نے نویں مسلمان جڑے نے انہاں نو عطا کر دیتا۔ ہن جڑے پرانے صحابہ جنہاں نے بہت زیادہ محنت کیتی، کوشش کیتی، انصار وچوں ایک صحابی کہن لگیا کہ ساڑی تلوار دے نال حالی تک خون لگیا ہے، لیکن اللہ دے رسول نے سانو عطا نہیں کیتا۔ او نئے صحابہ مسلمان جڑے مکے تو آئے نے انہاں لوگاں نو اللہ دے رسول نے عطا کیتا ہے۔ آپ انہوں یہ بات پہنچ گئی، اللہ دے رسول نے پتہ چل گیا، آپ نے فرمایا حدیث ما بلغنی عنکم، ایک بات میرے تک پہنچی ہے، تواڈے جو کسے ایک نے الفاظ بولے نے کہ اللہ دے رسول نے سانو نہیں عطا کیتا، مال غنیمت جو ملیا ہے حنین دے موقع تے رسول اللہ نے نئے صحابہ کرام نو نواز دیتا ہے۔ صحابہ پریشان، انصار صحابہ کہ اللہ دے رسول اسی نہیں کہے، اگر کسی نے کہہ بھی نہیں تو وہ سبقت لسانی دی وجہ دے نال نہ چاہدے ہویا انسان دی زبان تو کوئی لفظ نکل جاتا ہے، انسان ہے نہ چاہدے ہویا کوئی لفظ نکل گیا، پریشان صحابہ۔ آپ نے فرمایا اگر تساں لوگاں نے یہ سمجھ لیا ہے کہ میں تانوں نہیں نوازیا، لیکن میرے کو پوچھو کہ انصار صحابہ دا میرے دل دے اندر کی مقام ہے، کی عزت ہے، کی عظمت اور شان ہے۔ آپ نے فرمایا صرف اس مال غنیمت دی وجہ دے نال مت یہ سمجھنا کہ تہاڈا مقام اور مرتبہ نہیں۔ آپ نے فرمایا اگر ایک راستے دے اندر پوری دنیا چلن لگ جائے، دوسرے راستے دے اندر میرے انصار چل رہے ہون، سونے نبی نے فرمایا میں انصار دے راستے دے چلاں گا، میں انہاں لوگاں نو چھڑ دیاں گا۔ تہاڈا مقام میرے نزدیک بہت زیادہ ہے۔ لولا الہجرۃ، اگر میں محمد صلی اللہ علیہ وسلم نے مکہ تو مدینے ہجرت نہ کیتی ہوندی، لکنت من الانصار، میں اپنا نام انصار صحابہ دے اندر لکھواندا کہ میں بھی انصاری ہاں۔ تہاڈی عظمت اور تہاڈی شان، تہاڈا مقام اپنی جگہ تے ہے، جو میں نئے لوگاں نو مسلمان صحابہ نو عطا کیتا ہے، اس دی وجہ دے نال تہاڈی عظمت اور تہاڈی شان دے اندر کمی نہیں آئی۔ اما ترضون ان یذهب الناس، کیا تسی اس بات نو پسند نہیں کرتے؟ ان یذهب الناس الى بیوتکم بالابل والشاة والبقر، کہ لوگ اپنے اپنے گھران دے اندر اونٹ لے کے جان، بکری لے کے جان، گائے لے کے جان، اور تسی محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نو لے کے جاؤ۔ تواڈے گھران دے اندر جائے تے محمد عربی کریم جائے، مال و دولت نہ جائے، روپیہ پیسہ نہ جائے۔ صحابہ نے کہا اللہ دے رسول اسی تواڈی تقسیم تے راضی، اسی تواڈی تقسیم تے راضی، اسی تواڈی تقسیم تے راضی۔ جو میں بیان کر رہا کہ اللہ دے رسول دعا فرماؤ اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے،
سونے نبی دی زبان تے حرکت آئی، آپ نے فرمایا اللہم اغفر للانصار، اے میرے اللہ انصار میرے صحابہ نو معاف کر دے، والی ابنائے الانصار، اللہ انہاں دے بیٹیاں نو معاف فرما دے، والی ابنائے الانصار، اللہ انہاں دے پوتیاں نو معاف فرما دے۔ ایک صحابی انصاری کھڑا ہویا، کہنے لگے اللہ دے رسول ساڑھے واسطے بھی دعا ہو گئی، ساڑھے بیٹیاں واسطے بھی دعا ہو گئی، ساڑھے پوتیاں واسطے بھی دعا ہو گئی، اے اللہ دے رسول دعا فرماؤ اللہ ساڑھے غلاماں نو بھی معاف کر دے۔ اللہ اکبر۔ سونے نبی نے فرمایا والی موالیکم، اے میرے اللہ میں محمد صلی اللہ علیہ وسلم دعا کرنا ہاں اللہ انصار صحابہ دے جو غلام نے، انہاں دے جو خادم نے، نوکر نے، اللہ انہاں نو بھی معاف فرما۔ بہت بڑی سعادت ہے، دعا فرماؤ اللہ سانو اس مہینے دے اندر اپنی رحمت دے نال، اپنے کرم اور اپنی عنایت دے نال اللہ ساڑے گناہاں نو بھی معاف فرمائے۔ بہت بڑا مہینہ ہے کہ رسول اللہ نے فرمایا توبو اللہ، اللہ دے حضور توبہ کرو، واستغفروا الیہ، اللہ دے کولو معافی منگو۔ بہت بڑا اعزاز ہے، انی اتوب اللہ فی الیوم مئۃ مرۃ، اے میرے صحابہ میں تو انو توبہ دا حکم نہیں دے رہا، معافی دا حکم نہیں دے رہا، بلکہ میں محمد صلی اللہ علیہ وسلم بھی دن دے اندر 100 مرتبہ اللہ دے حضور توبہ کرنا ہاں، اللہ دے حضور معافی مانگنا ہاں۔ اللہ سانو اپنے گناہاں تو معافی منگنے دی توفیق عطا فرمائے اور اللہ ساڑے گناہاں نو معاف فرمائے۔ اللہ دی رحمت تو نا امید ہونے والا میرے عزیزوں میرے بھائیوں اس سے ایمان دے اندر کمزوری ہے، اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا چاہیے، بلکہ اس دی رحمت بہت وسیع ہے، اس دی رحمت بڑی وسیع ہے۔ مت سمجھو کہ میرے عزیزوں جنت ملے گی عمل دی وجہ دے نال ملے گی، مت سمجھو نیکی دی وجہ نال ملے گی، جنت ملے گی تے اللہ دی رحمت اور اس دے فضل دے نال ملے گی۔ آن والے آئے اللہ دے رسول اسی بہت زیادہ قتل و غارت کیتی ہے، اللہ دے رسول بہت زیادہ گنہگار خطا کار گناہاں دے اندر لت پت زندگی گزارنے والے، تہاڈی دعوت بہت پاکیزہ ہے، اسلام بہت پاکیزہ ہے، لیکن ایک ہی چیز جو ہے وہ سانو پریشان کر رہی ہے کہ اگر اسی کلمہ پڑھ لئیے کیا ساری زندگی دے گناہ معاف ہو جان گے؟ سونے نبی امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تو پہلے کے جواب دیں دے اللہ نے میرے محبوب پیغمبر تے قرآن نازل فرمایا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا، اے میرے بندو تسی قتل نو رو رہے ہو، زنا نو رو رہے ہو، بدکاری نو رو رہے ہو، ایک ادھے گناہ دی نہیں، اللہ فرما رہے نے جڑا بندہ اسلام قبول کر لے یا مسلمان ہے گنہگار ہے پکی توبہ کر لوے، اللہ فرما دے نے یغفر الذنوب جمیعا، میں 100 سال 80 سال 90 سال پوری زندگی دے گناہاں نو معاف کر دینا، کوئی پرواہ نہیں۔ میری عظمت اور شان ہے کہ کوئی پرواہ نہیں، لو بلغ ذنوبک عنان السماء، آسمان تک تیرے گناہ پہنچ جان، تیرے گناہ آسمان تک پہنچ جان، ثم استغفرتنی، ایک دفعہ سچے دل دے نال توبہ کر لے، معافی مانگ لے، چاہے بڑھاپے دی حالت پہنچ گیا 50 سال دی عمر نو پہنچ گیا، ایک دفعہ پکی سچی توبہ کر کے معافی مانگ لے، اللہ فرما رہے نے میں زندگی دے سارے گناہاں نو معاف کر دے وانگا، کوئی پرواہ نہیں۔ لو اتیتنی بقراب الارض، اے میرے بندے اگر پوری دنیا بھر کے لے میں گناہاں دے نال، بھر کے لے میں گناہاں دے نال، لیکن لا تشرک بی شیئا، میرے نال شرک نہیں کیتا، گناہاں دے اندر لت پت ہو کے میرے کول آ جائیں بغیر توبہ دے آ جائیں لیکن میرے نال شرک نہیں کیتا، اللہ فرما رہے نے میں پھر بھی معاف کر دے گا، میری عظمت اور شان نو کوئی فرق نہیں۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو صدقے دل دے نال توبہ استغفار کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے بزرگوں، میرے نوجوان ساتھیوں، میری ماؤں میری بہنوں، اس دا کدی بھی معنی یہ نہ سمجھا کرو کہ صرف رمضان دے اندر ہی توبہ ہوندی ہے، 12 مہینے 30 دن
دن دے وقت کرو، رات دے وقت کرو، صبح دے ٹائم کرو، شام دے ٹائم کرو، خوشی دی حالت دے اندر کرو، غمی دی جس حالت دے اندر بھی توبہ کرو گے میرے بھائیو توبہ قبول ہوئے گی، اللہ دی طرفوں معافی دا اعلان ہو جائے گا۔ وہ الگ بات ہے میری سوچ میری فکر غلط ہو سکتی ہے، اللہ تے توکل نہ ہوئے، اللہ تے یقین نہ ہوئے، پھر الگ چیز ہے، وہ میری اور تیرے اندر خامی ہے۔ اللہ دی ذات دے اندر کوئی نقص نہیں، اللہ دی ذات دے اندر کوئی عیب نہیں تے آدم علیہ السلام نو دیکھو، حضرت یونس علیہ السلام نو دیکھو، دنیا دے اندر کائنات دے اندر اتنی سخت جیل کوئی نہیں کہ نبی ہے پیغمبر ہے اپنی قوم تو ناراض ہو کے مچھلی دے پیٹ دے اندر جانے والا، اتنی بڑی جیل اور قید خانہ نامعلوم، کوئی پتہ نہیں وہ مچھلی کس جگہ تے لے گئی ہے، اونا تیماں دے اندر، اونا دیراں دے اندر، اونا طریقیاں دے اندر نبی دی زبان دے ایک کوئی جملہ ہے، اللہ الہ الا انت سبحانکا انی کنت من الظالمین۔ اے میرے اللہ میرے کولو خطا ہوئی، اللہ میرے کولو غلطی ہوئی، اللہ میرے کولو کمزوری ہوئی، لیکن اس پانی دیاں تیماں دے اندر مچھلی دے پیٹ دے اندر اللہ پھر بھی میرا ایمان اور عقیدہ ہے، اللہ الہ الا انت، اللہ تیرے تو سوا کوئی معبود برحق نہیں، سبحانکا اللہ تو پاک ہے، ہر عیب تو ہر نقص تو ہر خرابی تو اللہ تو پاک ہے، میرا ایمان اور عقیدہ ہے میرے خالق و مالک۔ فاستجبنا لہ ونجیناہ من الغم، اللہ فرما رہے نے اسی یونس علیہ السلام دی اس دعا نو مچھلی دے پیٹ دے اندر قبول کیتا اور اسی اپنے پیغمبر نو اس تکلیف تو اسی نجات عطا فرمائی۔ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ، اللہ دا فیصلہ ہے، اللہ فرما رہے ہیں نبی ہے پیغمبر ہے، اگر مینوں نہ پکاردا، میری تسبیح بیان نہ کردا، میری پاکیزگی بیان نہ کردا، میری وحدانیت الوہیت نو بیان نہ کردا، لَلَبِثَ فِی بَطْنِہ اِلیٰ یوم یبعثون، اللہ فرما رہے ہیں قیامت آ سکتی ہے لیکن مچھلی دے پیٹ دے اندروں یونس نبی نو کوئی نجات نہیں دے سکتا، نجات دینے والا ایک اللہ ہے، لیکن خاص مہینہ خاص دن جو بڑی تیزی دے نال جلدی دے نال گزر رہے نے، اس مہینے دے اندر خاص اللہ دا انعام ہے، خاص اللہ دی رحمت ہے، جس دی وجہ دے نال میرے محبوب پیغمبر نے فرما دیتا بودن لمن ادرک رمضان فلم یغفر لہو، 11 مہینے کسے بندے نے توبہ نہیں کی تھی، اپنا دامن نہیں پھیلایا، اللہ دے سامنے اپنی جھولی نہیں پھیلائی، لیکن سونے نبی نے فرمایا اے مہینہ آ گیا رمضان المبارک، اس مہینے دے اندر بھی توبہ تائب نہیں ہویا، اپنے گناہاں تو سچی توبہ نہیں کی تھی، معافی نہیں منگی، فرمایا اے بندہ اللہ دی رحمت تو دور ہو جائے، اے بندہ اللہ دی رحمت اور بخشش تو دور ہو جائے، فلم یغفر لہو، جن نے رمضان المبارک نو پا کے بھی اپنے گناہاں دی بخشش نہ کروائی، اے بندہ اللہ دی رحمت تو دور ہو جائے۔ او بندہ جیسے سامنے میں محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر آئے، محمد صلی اللہ علیہ وسلم نام آئے، درود نہیں پڑھدا، فرمایا او بھی اللہ دی رحمت تو دور ہو جائے۔ تیسرا او بندہ ہے جس بندے نے اپنے ماں باپ نو پایا، بڑھاپے دی حالت دے اندر پایا، کمزوری دی حالت دے اندر پایا، بیماری دی حالت دے اندر پایا، تکلیف اور پریشانی دی حالت دے اندر پایا، اے نوجوان ہے، صحت مند ہے، سب کچھ روپیہ پیسہ موجود ہے، لیکن اپنے ماں باپ دی خدمت کر کے جنت حاصل نہیں کی تھی، فرمایا اے بھی آدمی لعنتی ہے، اللہ دی رحمت تو دور ہو جائے۔ اللہ سانو اپنے ماں باپ دی عزت اور اکرام اور احترام کرنے دی توفیق عطا فرماؤ۔ میرے بھائیو ماں باپ دے نال پیار کرو، انہاں دی حوصلہ افزائی کرو، انہاں بزرگاں دی حوصلہ شکنی نہ کرو، انہاں دا ادب و احترام کرو۔ حل جزاء الاحسان الا الاحسان، انہاں لوگاں نے ایک موقع تے ساڑھے نال احسان کیتا ہے، نیکی کیتی ہے، اللہ قرآن دے اندر بیان کر رہے نے کہ نیکی دا بدلہ نیکی ہویا کردا ہے، نیکی دا بدلہ برائی نہیں ہوتا۔ آیا آن والا یمن تو آیا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، بیت اللہ دے سین دے اندر لوگاں نو درس و
تدریس کر رہے نے، واض و نصیحت کر رہے نے، لوگ جمع نے، اکٹھے ہوئے نے، اے آدمی آیا، اس دے کول ایک گٹھڑی ہے، آ کے کہندا ہے کہ اے جو بندہ حدیث بیان کر رہا ہے اس دا کی نام ہے، کون ہے؟ دسن والیاں نے دسیا کہ اے امیر عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا حضرت عبداللہ ابن عمر ہے، لوگاں نو واض و نصیحت کر رہے نے۔ میرے بھائیو صفا نو چیردہ ہویا، گٹھڑی اٹھائی ہے، حضرت عبداللہ ابن عمر دی مجلس دے اندر گیا، مجلس ختم ہوئی، کہنے لگے اے عبداللہ ابن عمر میرا ایک مسئلہ ہے۔ بولو کی مسئلہ ہے؟ کہنے لگیا میں یمن تو آیا ہاں، کافی مہینیاں دا سفر کیتا ہے، اور اس گٹھڑی دے اندر میرا ساز و سامان نہیں، میرے کپڑے نہیں، اس گٹھڑی دے اندر میرے کھانے پینے دا سامان نہیں، بلکہ اس گٹھڑی دے اندر میری ماں ہے۔ میں اپنی ماں نو کندھیاں دے اٹھا کے یمن دے علاقے تو کئی مہینے دا سفر کیتا ہے، اور اس راستے دے اندر اپنی ماں نو کھانا بھی کھلایا ہے، پانی بھی پلایا ہے، اپنی ماں دا لباس بھی بدلیا ہے، اس دی طہارت اور صفائی دا خیال بھی کیتا ہے، میں واپس بھی جانا ہے۔ اے ابن عمر میرا مسئلہ ہے کہ میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کہنے لگے کہ اے ماں دا حق پوچھنے والے، ماں دا احترام کرنے والے، ماں دا ادب کرنے والے، تو ماں دا حق پوچھنا ہے۔ اگر ماں دا حق پوچھنا ہے تو پھر صحیح بات یہ ہے کہ جس وقت تیری ماں نے تینوں پیدائش کی تھی، انہاں ساماں وچوں ایک لمبا سانس لے کے اس نے تیری پیدائش کیتی ہے، تو اس ایک سا دا بھی حق ادا نہیں کیتا۔ کیوں پھر اسی اپنے ماں باپ دی عزت نہیں کردے؟ کیوں نہیں اسی اپنے والدین دا احترام کردے؟ کیوں نہیں اسی اپنے بزرگاں دا احترام کردے، اپنے بڑیاں دا ادب کردے؟ انہاں نو کیوں اسی خاموش کروا دینے ہاں، انہاں دے نال بدتمیزی کیوں کرنے ہاں؟ نہ میرے عزیزو، میرے بھائیو، باپ دی شکل دے اندر، ماں دی شکل دے اندر، دادا دی شکل دے اندر اگر کوئی گھر دے اندر بزرگ موجود ہے، اس دی قدر کرو، اس دا احترام کرو، اس دی عزت کرو۔ رمضان المبارک دے مہینے دے اندر سونے نبی نے انہاں تیناں لوگاں دے اُتے لعنت بھیجی ہے جو آدمی اپنے والدین دا اکرام کر کے جنت حاصل نہیں کرتا، اسی طرح رسول اللہ تے درود نہیں بھیجدا، اور رسول اللہ نے فرمایا رمضان المبارک نو پا کے اپنے گناہاں نو بخشوا نہیں لیندا، فرمایا 3 آدمی لعنتی نے۔ اللہ سانو محفوظ فرمائے۔ میرے عزیزو، میرے بھائیو، میرے سمیت اسی سارے گنہگار ہاں، کوئی ایسا انسان نہیں نبی تو علاوہ جو گناہ نہ کردہ ہوئے۔ اسی صبح بھی گناہ کرنے ہاں، شام نو بھی گناہ کرنے ہاں، ایسے ایسے گناہ جڑے سانو یاد نہیں، لیکن میرے عزیز، میرے بھائی، افطاری دے ٹائم جس وقت روزہ افطار کرتے ہو اس وقت اپنے رب دے سامنے ہاتھ پھیلاؤ، اور اللہ دے رسول نے فرمایا اِنَّ لِلَّهِ اتقاء للفطر، جس وقت روزے دار روزہ افطار کرتا ہے اللہ رحیم و کریم اس افطاری دے ٹائم بے شمار لوگاں نو جہنم تو آزاد کر دیندے نے۔ تیری میری زبان تے جملہ ہوئے اللہ انہاں لوگاں دے اندر ساڈا بھی شمار فرما دے جنہاں لوگاں نو جہنم تو آزاد کر دیتا جاندا ہے۔ تیرے نبی دا سچا فرمان ہے، اللہ میری سچی توبہ ہے، آئندہ تو بعد میں گناہ نہیں کراں گا، نافرمانی نہیں کراں گا۔ پھر گناہ ہو جائے پھر توبہ کرو۔ بار بار میرے عزیز، میرے بھائی، تیری میری زبان دے اُتے ایک ہی جملہ ہوئے کہ اللہ تیرے سوا کوئی معاف کرنے والا نہیں، اِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اگر اللہ تو معاف نہ کیتا، تیری رحمت حاصل نہ ہوئی، اللہ میں نقصان پا جاواں گا، خسارہ پا جاواں گا، جو دعا حضرت آدم علیہ السلام نے کی۔ شیطان ابلیس وعدہ کر چکیا ہے، اللہ دے حضور، اللہ دے سامنے کھڑے ہو کے اس نے قسم اٹھائی ہے، وَعِزَّتِكَ وَجَلَالِكَ، اللہ میں نو تیری عزت دی قسم ہے اور میں نو تیرے جلال دی قسم ہے۔ اس انسان جب تک اس دے جسم دے اندر جان ہے، سانس ہے، اللہ میں نو گمراہ کردہ رہاں گا، میں نو تیری عزت دی قسم ہے، جلال دی قسم ہے۔ خالق و مالک نے، تیرے میرے خالق و مالک نے شیطان نو اے الفاظ فرمائے، اللہ تعالیٰ نے فرمایا وَعِزَّتِي وَجَلَالِي، تو میری عزت دی قسم کھا دی ہے، مینوں بھی میری عزت دی قسم ہے، مینوں بھی میرے جلال دی قسم ہے، میرے اس بندے دے جسم دے اندر جب تک جند ہے، جان ہے، جدوں بھی مینوں پکاردا رہے گا میں اس دی پکار سندا رہاں گا، معافی منگدا رہے گا میں اس کو معاف کردا رہاں۔
शैतान अहद कर चुका, मेरे रब दा भी फैसला आ गया कि मेरे बंदे मेरी रहमत तो महरूम नहीं हो सकते, मेरी शफकत तो महरूम नहीं हो सकते, मेरी मगफरत तो महरूम नहीं हो सकते। वो अलग बात है, पहले भी मैं दस चुकिया वहाँ कि मेरे भाइयों साड़ी सोच साड़ी फिक्र जड़ी है वो अल्लाह ते तवक्कल और यकीन जड़ा है वो अगर ख़त्म हो जाए फिर अलग बात है। इंसान मायूस हो जाए, मायूस नहीं होना चाहिए। 100 साल गुजर गया, 80 साल गुजर गए, 90 साल गुजर गए। मैं देखे जलील भाई, मैं देखे बहुत सारे ऐसे लोग ने गुनाह करके आ जाते ने, आके अपनी सारी वो पटारी खोल के बैठ जाते ने, मैं उथे ऐ कीता ओ कीता ओ कीता। मेरे गुनेगार भाइयों, मेरे समेत किसी दे सामने अपने ऐब बयान ना करो, अपने रब दे सामने ऐब बयान करो, अपने गुनाह अल्लाह दे सामने पेश करो, लोगों दे सामने पेश ना करो। अपनी जिंदगी लेके आ गए हो अल्लाह, जो मेरा वक्त बाकी रह गया है मेरी सच्ची तौबा है, आइंदा तो बाद तेरी नाफरमानी नहीं करांगा। वाल सफेद हो गए, अल्लाह नू कोई परवाह नहीं, उम्र बुढ़ापे से पहुंच गई, अल्लाह नू कोई परवाह नहीं। मेरे अजीज मेरे भाई, सच्चे दिल दे नाल जदों साडी ज़बान ते मगफरत और बख्शिश दे अल्फाज होणगे, अल्लाह सानू माफ कर दे, सानू बख्श दे। अल्लाह फरमांदे ने मेरी रहमत जो है वो फौरन मेरे बंदे दे करीब होएगी। ना माजी नू बयान करो, ना जवानी नू बयान करो, ना अपने उस गलत कम्मां नू बयान करो, अल्लाह दे सामने अपना दामन फैला दो। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम दे सामने ने, बारिश हो नहीं रही, कैत साली है, लोग जमा ने दुआ फरमाई। जानते हो हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे नाल हम कलाम होने वाले, अल्लाह बारिश चाहिए है, कैत साली है, लोग परेशान ने। मेरे रब दा पैगाम आया, मेरे रब दा पैगाम आया। तवज्जो दे नाल इस हदीस नू सुनो, मेरे रब दा पैगाम आया। अल्लाह ने फरमाया ए मूसा इन्ना फीकुम अब्दन कद हारबल्लाहु मुंदु 40 सनतन। ए मूसा तेरी इस मजलिस के अंदर एक ऐसा बदबख्त मौजूद है जिन्हों 40 साल हो गए ने, मैं अल्लाह दे नाल जंग कर रहा है, मैं अल्लाह दे नाल लड़ाई कर रहा है, गुनाह कर रहा है, नाफरमानी कर रहा है। ए मूसा इसनू कह दे इस मजलिस के अंदरों निकल जाए, बारिश आ जाएगी। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी कौम को मुखातब होकर फरमाया या मन हारबल्लाह मुंदु 40 सनतन, ओ अल्लाह दे नाल लड़ाई करने वाले, अल्लाह दे नाल जंग करने वाले, इस मजलिस के अंदरों निकल जा। तेरी वजह दे नाल बारिश नहीं हो रही, तेरी गुनाहां दे वजह दे नाल, तेरी नाफरमानी दी वजह दे नाल इस मजलिस के अंदरों निकल जा। इस गुनेगार ने, इस स्याहकार ने उस मजलिस के अंदर बैठिया अपने रब की कुंडी खड़काई, अपनी रहमत, अपने रब की रहमत नू आवाज़ दी, उसकी मगफरत और बख्शिश नू दुआ दी। ऐ मेरे अल्लाह मैं बड़ा गुनेगार, बड़ा पापी, ऐ मेरे अल्लाह 40 साल मेरे गुनाहां ते पर्दा पाने वाले, अल्लाह अगर मैं इस मजलिस के अंदरों उठ गया, लोगों के सामने जाहिर हो जावांगा, लोगों के सामने नंगा हो जावांगा, अल्लाह मेरी बर्बादी ही बर्बादी है। अल्लाह जो कुछ हो गया, मेरा सच्चा वादा है अल्लाह इंदा तो बाद तेरे नाल जंग नहीं करांगा, तेरे नाल लड़ाई नहीं करांगा, अल्लाह तेरी नाफरमानी नहीं करांगा। कोई मजलिस के अंदरों नहीं उठिया, बारिश शुरू हो गई। मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह नाल मुखातब होकर फरमाया अल्लाह मजलिस के अंदरों तो कोई गुनेगार नहीं उठिया, कोई आदमी नहीं गया, अल्लाह बारिश आ गई है। खालिक मालिक ने फरमाया ए मूसा जो बंदा मुसलसल मेरे नाल लड़ाई कर रहा है, उस बंदे ने अपनी जगह पे बैठ के मेरे नाल सच्ची सुलह कर ली है। मैं अल्लाह रहीम करीम ने उसकी तौबा नू कबूल कर लिया है, उसनू माफ कर दिता है। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम जलीलुल कदर नबी है, जलीलुल कदर पैगंबर है, कलीमुल्लाह है। फरमाया अल्लाह या रब आरेनी, ऐ मेरे परवरदिगार वो बंदा जिस नाल तेरी सुलह हो गई है, अल्लाह वो बंदा दिखा दे, वो बंदा कौन है। खालिक मालिक ने फरमाया ऐ मूसा 40 साल तक मैं उसने पर्दा पाई रखिया, किसी दे सामने जाहिर नहीं किया, हुण तो मेरा बंदा बन गया है, मेरा महबूब बन गया है, हुण उसको मैं नहीं दिखा सकता। अल्लाह रहीमो करीम अपने बंदे ते पर्दा पोशी करने वाले सत्तार है, सित्तीर है, गफ्फार है।
میں दसना ही चाहना वा मेरे भाईओ बाकी 10 रातां रह गई ने इन्हां 10 रातां दे अंदर कसरत दे नाल दुआ करो। अल्लाह दे नबी ने फरमाया अज दी रात 21 दी रात है, ताक रात है, इबादत वाली रात है, हर रात में इबादत करो लेकिन इन्हां ताक रातां दे अंदर ज़्यादा इबादत की जाए और कसरत दे नाल इस दुआ दा विरद कीता जाए अल्लाहुम्मा इन्नका अफुव्वुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। ऐ मेरे अल्लाह तू बहुत ज़्यादा मुआफ़ करने वाला और मुआफ़ी नू पसंद करने वाला, अल्लाह मैनू माफ़ फरमा। अल्लाह मैं बड़ा गुनहगार, बड़ा सियाकार, अल्लाह मेरी सारी ज़िंदगी गुनाहां दे अंदर लत-पत गुजर गई, जवानी भी गुजर गई, बुढ़ापा भी गुजर गया, अल्लाह मौत के करीब पहुँच गया, मेरी सच्ची तौबा है। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्हां ताक रातां दे अंदर कसरत दे नाल इस दुआ नू पढ़िया जाए अल्लाहुम्मा इन्नका अफुव्वुन करीमुन तुहिब्बुल अफ़्व फ़अफ़ु अन्ना। काश कि अल्लाह सानू इन्हां लफ्ज़ां दा माना समझ आ जाए। अल्लाह गफ़ार भी है, गफ़ार दा माना बहुत ज़्यादा माफ़ करने वाला, अल्लाह गफूर भी है, बहुत ज़्यादा माफ़ करने वाला, अल्लाह सत्तार भी है, बहुत ज़्यादा पर्दा पोशी करने वाला, अल्लाह सित्तीर भी है, बहुत ज़्यादा पर्दा पोशी करने वाला। लेकिन अल्लाह नू वास्ता दे के क्या जाए, अल्लाह तेरे नामां विचों एक ना अफुव्व भी है अल्लाहुम्मा इन्नका अफुव्वुन। अफुव्वुन दा माना क्या है, मुआफ़ करने वाला नहीं बल्कि अफुव्वुन दा माना है गुनाह नू मिटा के उस गुनाह दी जगह ते नेकी लिख देने वाला। है कोई ऐसा कंप्यूटर कि आदमी मोबाइल से आउज़ बिल्ला लिखे उस जगह से बिस्मिल्लाह आ जाए, या बिस्मिल्लाह की जगह से आउज़ बिल्ला आ जाए? ये अल्लाह का कानून है, ये अल्लाह की रहमत और बख्शिश है। अल्लाह फरमाते ने इल्ला मन ताबा व आमना व आमिला अमलन सालिहा। जरा गुनहगार बंदा सच्ची तौबा कर लवे, अच्छे अमाल शुरू कर देवे, नेक अमाल शुरू कर देवे, जिस जिस जगह पे गुनाह लिखा है अल्लाह फरमाते ने युबद्दिलुल्लाहु सय्यिआतिहिम हसनात। असी उन्हां गुनाहां नू मिटा के उन्हां गुनाहां दी जगह ते फरिश्तियां नू आर्डर हो जाता है, जिस जिस जगह ते गुनाह लिखा है उस जगह ते नेकी लिख दी जाए। लिख दियो नेकी, इसने फलां वक्त के अंदर फलां दिन के अंदर गुनाह के बजाय नेकी की है, फलां वक्त के अंदर फलां दिन के अंदर इन्हें गुनाह की जगह ते नेकी की है। अल्लाह फरमांदे ने इन्दा सारा रजिस्टर जिहड़ा है वो गुनाहां के बजाय नेकियां दे नाल भर दिया। असी सच्ची तौबा ते करिए, अल्लाह दे हुजूर सच्ची मुआफ़ी ते मंगिए। अल्लाह सानू सही मानियां दे अंदर तौबा करने की तौफीक अता फरमाए, मुआफ़ी मंगने की तौफीक अता फरमाए। इन्हां 10 दिनों के अंदर मेरे भाइयों एतकाफ़ वाली सुन्नत भी है। अल्लाह दे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एतकाफ़ करके अपने रब नू मनाया है। अहया लैलहू, सारी सारी रात मेरे महबूब पैगंबर जाग के गुजार दे। वही का अहलहू, सारी सारी रात अपनी औरतों नू खवातीन नू अपनी बीवियां नू जगा के रख दे। बल्कि एक रवायत के अंदर पढ़िया मेरे महबूब पैगंबर सईदा फातिमा के घर जाते, अपनी बेटी के घर जाते, अपनी बेटी नू भी कहते कि मेरी बेटी रमज़ानुल मुबारक का आखिरी अशरा है, इस रात नू जाग के गुजारना है। हजरत अली नू भी पैगाम दे दे कि जाग के गुजारना है। मेरे अजीजों मेरे भाइयों इन्हां 10 दिनों की मजीद कदर करो, इकराम करो, एहतराम करो। मन काम रमज़ान ईमानन व एहतिसाबन गुफ़िर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। जिथे किथे भी देखोगे बख्शिश नजर आएगी। क़याम करके तो देखो, रकू करके तो देखिए, सजदा करके तो देखिए, कुरान की तिलावत करके देखिए, इंशाअल्लाहुल अज़ीज़ आवाज़ आएगी वो फिर लहू मा तक़द्दम मिन ज़ंबिही। ऐ मेरे बंदे मैं तेरे सारे गुनाहों को माफ़ कर देता है। मन काम लैलतुल क़द्र ईमानन व एहतिसाबन, दुआ फरमाओ अल्लाह ने ना 10 दिनों के अंदर लैलतुल क़द्र भी रखी है। अल्लाह सानू सारी किस्मत के अंदर लैलतुल क़द्र फरमा दे। अल्लाह लैलतुल क़द्र की रहमत और बख्शिश हासिल करने की तौफीक अता फरमा। 21 की रात ताक रात है,
اعتکاف اللہ دے نبی نے اپنی ساری زندگی فرمایا ہے، آخری سال بھی اللہ دے نبی نے اعتکاف فرمایا، حتیٰ توفاہ اللہ، حتیٰ کہ اللہ دے نبی اس دنیا فانی تو رخصت ہو گئے۔ وَاعْتَكَفَ أَزْوَاجُهُ، میرے محبوب پیغمبر دیاں بیویاں نے نبی صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد اعتکاف کیتا۔ خواتین بھی اعتکاف کر سکدیاں نے، مرد حضرات بھی اعتکاف کر سکدے نے، لیکن مسجد دے اندر اعتکاف ہے، مسجد تو علاوہ گھر دے اندر اعتکاف نہیں ہو سکدا۔ عبادت ہو سکتی ہے، نوافل ہو سکتے ہیں، تلاوت ہو سکتی ہے، دعا ہو سکتی ہے، لیکن اس نو اعتکاف دا نام دینا یہ درست نہیں، کیونکہ اعتکاف کرنا خواہ وہ مرد ہوئے یا عورت ہوئے مسجد دے اندر سنت ہے۔ اسی لوگاں نے اعتکاف دی اہمیت نو نہیں سمجھیا۔ اعتکاف بہت بڑی عبادت، ایک آدمی پورا سال نماز پڑھتا ہے، لیکن جب مسجد کے اندر آ جائے، اعتکاف دی حالت کے اندر آ جائے، اشراق بھی پڑھ رہا ہے، نماز تو پہلے والے نوافل وہ بھی نصیب وچ، نماز تو بعد والے نوافل وہ بھی قسمت دے اندر، پھر نماز تراویح دا اہتمام، قرآن دی تلاوت، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، نماز تہجد، پورا سال نماز تہجد نہیں توفیق مل سکی، لیکن اعتکاف آ گیا، مسجد کے اندر آ گیا، نماز تہجد بھی پڑھ رہا ہے، بری مجلس و محفوظ، بری مجلس و محفوظ، اچھی مجلس کے اندر آ گیا، مسجد کے اندر بیٹھنے والا اس بات کا اعلان کر رہا ہے کہ اللہ مینو بازار دے نال محبت نہیں، اللہ مینو مسجد دے نال محبت ہے، اللہ مینو تیرے گھر دے نال محبت ہے۔ اعتکاف کرنے والا علل اعلان اپنے اللہ دے سامنے یہ بات کر رہا ہے کہ اللہ اگر بازار پسند ہوندا میں بازار دے اندر جاندا، بری مجلس پسند ہوندی میں بری مجلس دے اندر جاندا، نہیں اللہ مینوں کوئی چیز اچھی نہیں لگدی سوائے تیرے گھر دے، اللہ مینوں مسجد دے نال بہت زیادہ محبت ہے، پیار ہے۔ دعا فرماؤ اللہ سانو مسجد دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے، ساڈا خاتمہ بالایمان فرمائے، خاتمہ بالاسلام فرمائے۔ اور ایک اور بات موضوع تو ہٹ کے ہے کہ میرے بھائیو اگلے جمعے میں انشاءاللہ اللہ توفیق دے گا، صدقہ فطر دے حوالے نال میرے ایک دوست نے یاد کروایا، اس حوالے دے نال بھی یاد رکھو کہ صدقہ فطر جو ہے فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکوٰۃ الفطر، اللہ دے رسول نے صدقہ فطر ہر مسلمان دے تے فرض قرار دیتا ہے، او مذکر ہوئے، او مونس ہوئے، او بڑا ہوئے، چھوٹا ہوئے، آزاد ہوئے، غلام ہوئے، ہر انسان دے اتے مسلمان دے اتے صدقہ فطر فرض ہے۔ سام من تمرن او سام من شعیر، 2.5 کلو کھجور یا 2.5 کلو جو، اس سونے نبی نے مدینے دا لحاظ رکھ کے ارشاد فرمایا ہے، کیونکہ مدینے دے اندر لوگاں دی خوراک یا کھجور سی یا جو سی، اسی میرے بھائیو زیادہ تر اگر گندم کھانے ہاں، گندم دی صورت دے اندر آٹے دی قیمت بنا کے 2.5 کلو دے حساب دے نال میرے بھائیو صدقہ فطر ادا کیتا جائے۔ نماز عید تو پہلے ہون کوئی آدمی دینا چاہے نہیں دے سکتا، ایک دن پہلے یا چلو زیادہ سے زیادہ 2-3 دن پہلے عبدالرحمن کیلانی رحمت اللہ علیہ نے تفسیر القرآن دے اندر انہوں نے ذکر کیتا ہے، تفسیر القرآن دے اندر کہ گنجائش کری جا سکتی ہے کہ زیادہ تو زیادہ 3 دن پہلے، لیکن بہتر ہے کہ عید نماز تو پہلے صدقہ فطر جڑا ہے وہ ادا کیتا جائے۔ 2.5 کلو دے حساب دے نال آٹا کھائدا جاندا ہے، آٹے دا حساب ہونا چاہیے، گندم دا حساب نہیں ہونا چاہیے، کیونکہ احتیاط آٹے دے اندر ہے۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اور یہ بھی موضوع دے نال اس طرح ہے کہ موضوع ہے اللہ دی مغفرت، اللہ دی بخشش۔ سونے نبی نے فرمایا جڑا بندہ صدقہ فطر ادا کردا ہے، صدقہ فطر فرمایا طہرتن للصائمی من اللغو والرفث، جڑا بندہ 2.5 کلو دے حساب دے نال اپنے گھر دے ہر فرد دی طرفوں صدقہ فطر ادا کردا ہے، روزے دی حالت دے اندر زبان دے نال کچھ مندہ بول دیتا، کان دے نال کوئی مندہ سن لیا، آنکھ دے نال کوئی بری چیز دیکھ لئی، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا طہرتن للصائم، اللہ روزے دار نو اس صدقہ فطر دی وجہ دے نال گناہاں تو پاک کر دیندے نے۔ تو پھر معافی ہے نا، بخشش ہی ہے نا، اللہ دی رحمت ہی ہے نا، اللہ دی عنایت ہی ہے نا۔ وَطُعْمَةً لِلْمَسَاكِينَ،
اور اس صدقہ فطر دا دوسرا فائدہ یہ ہے کہ اللہ نے غریباں دا کھانا بنا دیتا ہے، غریباں دی روزی بنا دیتی ہے، وہ بھی مسلمانہ دی عید دے اندر شامل ہو جاندے نے، مسلمانہ دی خوشی دے اندر شامل ہو جاندے نے، منگن تو محفوظ ہو جاندے نے۔ اس واسطے صدقہ فطر اس دی اہمیت نو سمجھو، اس دی قدر نو سمجھو، اس واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے انہوں فرض قرار دیتا ہے۔ اور امام نووی رحمت اللہ علیہ دے بارے میں پڑھیا ہے، امام نووی تے اجماع نقل کر دینے کہ صدقہ فطر دینا جویں زکوٰۃ فرض ہے ایویں صدقہ فطر دینا بھی فرض ہے۔ تو اس واسطے انہاں چیزاں نو عمل دے اندر لے کے آئیے اور اللہ کو دعا فرماؤ اللہ تعالیٰ سانو اس رحمت والے بخشش والے بابرکت مہینے دے اندر اللہ ساڈے گناہاں نو معاف فرمائے، ساڈیاں سیاہ کاریاں نو معاف فرمائے، ساڈی زندگی دے گناہاں نو معاف کر کے اے میرے اللہ تینوں تیری رحمت دا واسطہ، تیری بخشش اور عنایت دا واسطہ اے میرے اللہ ساڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما۔ اے میرے اللہ جب تک زندہ رکھنا، دین اسلام دے زندہ رکھنا، اللہ موت دے شہادت اور ایمان دی موت نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔